السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نال میرے آقا دا حسینہ خوشبو اس دے مقدرہ تو صدقے میں جا اس دے مقدرہ تو صدقے میں جا بن گئی جو میرے آقا دی ہے ماں بن گئی جو میرے آقا دی ہے ماں آقا دی بہن ہے شیما خوشبو نال پیاری اما ہے حلیما خوشبو دل خوشبو تے زبان خوشبو میرے سنے آقا دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا حسینہ خوشبو آقا دے وزیراں نوں برا نہ تو بول آقا دے وزیراں نوں برا نہ تو بول دوواں نوں سلایا رب مدنی دے کول دوواں نوں سلایا رب مدنی دے کول اللہ اللہ دوناں دا پیار خوشبو اللہ اللہ دوناں دا پیار خوشبو آقا نال دوناں دا دفینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو شان والے آقا دے نیالے اتغار شان والے آقا دے نے آلی اتغار کربن وچ گئے جانا جڑے وار کربن وچ گئے جانا جڑے وار شان والے آقا دے نے آلی اتغار کربن وچ گئے جانا جڑے وار کربن وچ گئے جانا جڑے وار حسن وی خوشبو حسین خوشبو حسن تکبیر اللہ اکبر مصطفی
شان والے آقا دین آلیت خار کربن وچ گئے جانا جڑے وار کربن وچ گئے جانا جڑے وار حسن وی خوشبو حسین خوشبو حسن وی خوشبو حسین خوشبو زینب دے بی بی سکینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو روشن تاریخ وچ راسی جی دا نام کیتا ادی دنیا تے نافذ اسلام روشن تاریخ وچ راسی جی دا نام کیتا ادی دنیا تے نافذ اسلام کیتا ادی دنیا تے نافذ اسلام حاتمہ دی کاتب قرآن خوشبو حاتمہ دی کاتب قرآن خوشبو پہلا جو بنایا او سفینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نالے میرے آقا دا حسینہ خوشبو مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیو دوستو بزرگو قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا ہے میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ مولانا عطاء الرحمن عامر صاحب حفظہ اللہ انہاں دے جتنے احباب انہاں دے دست و بازو انہاں دے احباب دوست تعاون کرن والے اللہ ساریاں دی محنت اپنی بارگاہ عالی اچ قبول فرما لے سٹیج تے تشریف فرما مولانا عتیق الرحمن طاہر صاحب حفظہ اللہ محترم الشیخ مبلغ اسلام مولانا احتشام اللہ غوپال صاحب حفیظ اللہ تشریف فرمانے مولانا محمد عمران ربانی صاحب حفیظہ اللہ تشریف فرمانے اور میرے مربی میرے موشن محترم الشیخ نام ہے بھول گیا سرفراز نجمی صاحب حفیظہ اللہ بڑا پیار کر دینے وہ بھی تشریف فرمانے دیگر علماء اللہ سارے دی آمد قبول فرمائے احباب زی وقار آج دی کانفرنس چونکہ قرآن والیاں دیئے محفل حسنِ قرات ہے تسی اللہ دے قرآن دے کاریاں دیاں ماشاءاللہ بڑیاں سریلیاں سریلیاں آوازاں سونے سونے اندازہ نال تلاوتاں سماعت کر چکے ہو خطبہ بھی بیانات کر چکے نے چونکہ بچیاں دا ششمائی امتحان دا موقع بھی بچیاں نے ماشاءاللہ رزلٹ دیتا اللہ تعالیٰ نے انہوں توفیق دیتی مبارکباد دیو مستحق نے بچے جڑے قرآن پڑھ رہے ہیں اور انہوں دے والدین جڑے قرآن پڑھا رہے ہیں انہوں دے استاذہ اکرام جڑے انہوں قرآن دی تعلیم دے رہے ہیں اللہ تعالیٰ سارے دا حامی و ناصر ہوئے اللہ انہوں بچوں کامیابیاں عطا کرے حضرات محترم قرآن پاک ایسی بابرکت کتاب ہے جڑی چیز دا بھی تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ انہوں عزت نال نواز دیں دے اللہ انہوں شان و شوکت عطا کر دیں اے اصول ہے جڑی چیز اللہ دے قرآن نال یاری لائے گی قرآن نال تعلق جوڑے گی انہوں شان لب جائے گا تو جڑی دور جائے گی وہ ذلیل ہو جائے گی کلے انسان نہیں ان حافظاں قاریاں عالماں دا تا بڑا اچا شان ہے نا کلے انسان نہیں جڑی چیز اللہ دے قرآن نال جڑے اللہ انہوں ہی شان دیتا ہے تسی کہنا بھی وہ کیڑی چیز ہے بھائی تسی بازار چل کے آئے ہو تسی دیکھا ہوئے گا کئی کاغذ پیروں چ ڈگے پی سن نالیاں چ ڈگے پی سن عوامیں چڑ رہے سن ہے وہ بھی کاغذ ہی ہے جڑا قرآن پاک دا ورق بنیا زمین تے گریا ہوئے نا تے سادے تو سادہ بندہ انہوں چک کے چم کے بلند جگہ تے رکھ دے کیوں یہ کاغذ عام کاغذ نہیں یہ دا تعلق اللہ دے قرآن نال جڑ گیا ہے او بھائی جڑے کاغذ دا تعلق اللہ دے قرآن نال جڑ جائے اللہ تے انہوں عزت دے دے دینے تے کاری قرآن دا کڈا شان ہوئے گا لکڑیاں کنیاں دنیا اندر
कई फर्नीचर बनाने दे काम आईयां, कई दरवाजे बनाने दे काम आईयां, ते कई जलान दे काम आईयां, वो भी लकड़ी है जिहड़ी कुराने पाक दी रेल बनदी। हर बंदा ही उहदा इहतराम करदा। अल्लाह ते लकड़ नूं भी इज्जत देंदे ने जो उहदा ताल्लुक कुरान नाल होए, ते तुसीं ते अशरफुल मखलूकात हो। कपड़े किन्ने दुनिया अंदर, कई बैनर बनाने दे काम आए, कई लिबास बनाने दे काम आए, कई पर्दे बनाने दे काम आए, कई मैयत दा कफन बनाने दे काम आए। कपड़ा ही है ना, वह भी कपड़ा जिहड़ा कुरान दा खिलाफ बनता है। हर बंदा ही उहदा अदब करता है, उहदा एहतराम करता है। अल्लाह ते कपड़े नूं इज्जत देंदे ने जो उहदा ताल्लुक कुरान नाल होए। जे इंसान दा ताल्लुक कुरान नाल जुड़ जाए तो अल्लाह इंसान नूं किड्डी शान देणगे। ऐ वेख लो स्टेज की जीनत बने हुए उलामा खुतबा चेहरे चमकते हुए हशाश बशाश खुशहाल, ये कुरान दियां बरकतां ने, ये दीन दियां बरकतां ने। लिहाजा आओ अल्लाह दे कुरान नाल अपना ताल्लुक जोड़ो, कुरान पाक नाल यारी लाओ। तुसीं कुरान नाल अपना ताल्लुक जोड़ लो, अल्लाह ताला तुहाडे ते रहमतां कर देणगे, बरकतां नाजिल होणगियां, रौनकां आ जाणगियां। अज मैं अर्ज करना ताल्लुक बिल कुरान के फवायद। जिहड़ा बंदा कुरान नाल अपना ताल्लुक जोड़दा है, कुरान नूं पढ़दा है, समझदा है, कुरान पाक ते अमल करदा है, कुरान की तिलावत करदा है, अल्लाह ताला उहनूं फायदा की देणगे। इंसान चूंकि हरीस है, इंसान चाहता मैं उदों मेहनत करा जदों बदले च कुछ लभे। तो मैं तुहानूं अज दसना भी बदले च की लभेगा। तुसीं कुरान नाल यारी लाओगे ना, बदले च की लभेगा? आओ जरा तवज्जो फरमाओ अल्लाह दे कुरान ते गौर करो। अल्लाह रब्बुल आलमीन दा कुरान बयान करदा है, खालिक कायनात ने ऐलान फरमाया, फरमाया इन्ना हाज़ल कुरान यहदी लिल्लती हिया अक्वम व युबशिरुल मुमिनीन الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे सीने पाक ते कुरान नाज़िल फरमाया। मौला करीम फरमांदे ने إن هذا القرآن يهدي للتي هي أقوم। فرمایا دنیا کائنات دے لوگو بے شک جڑا قرآن پاک جڑا کلام حمید ہے جڑا اللہ دا کلام ہے ایک قوم نو راہ ہدایت وال بلاندا ہے صراط مستقیم وال بلاندا ہے رہنمائی کردا ہے لوگان دی اللہ دی جنت وال صراط مستقیم وال فرمایا بھائیو بشیر المؤمنین قرآن مومنین واسطے بشارتاں بیان کردا ہے خوشخبریاں بیان کردا ہے کیڑے مومناں واسطے کہن نو تے ہر بندہ اپنے آپ نو مومن کہہ لیندا ہے اللہ نے مومنین دی صفت بیان کیتی فرمایا الذين يعملون الصالحات او مومن جڑے ایمان لے آئے پھر قران پاک دے احکامات تے عمل بھی کمایا ایمان لے آئے اپنی زندگی نو ان دے احکامات دے نال سجایا عمل نال سجایا مومن او ہوندا اے جڑا ایمان لے آئے پھر حضرات محترم من مرضی نہ کرے بلکہ اللہ دے قران دے اصول نو سمجھے قران پاک دے جناب درس دے مطابق احکام آپ دے مطابق زندگی گزارے اینو مومن کہندے نے قرآن جو آکے بندہ کرتا جائے اینو مومن کہندے نے ایسے مومناں واسطے اللہ نے بشارت بیان کی دیئے خوشخبری بیان کی دیئے کیڑی خوشخبری سن لو اللہ فرماتے نے ان لہم اجرن کبیرا فرمایا دنیا کائنات دے لوگو اسی ایسے مومناں واسطے جنہاں قرآن نال یاری لا لئی جنہاں قرآن نال پیار پا لیا جنہاں قرآن نال محبتاں پا لیاں جنہاں قرآن نو اپنا اوٹنا بچھونا بنایا قرآن تے ایمان دے آندا قرآن نو پڑھیا معنی مفہوم نو سمجھیا ایہدے تے عمل کمایا ایہدی تعلیم و تربیت نو عام کیتا ایہدی تعلیم نو عام کیتا ایسے مومناں واسطے جنہاں قرآن دے حقوق دی
पासदारी की थी। अल्लाह फरमाते ने असी बड़ा बड़ा अजर तैयार किया है, अन्नदहुम अजरन कबीरा, अजरे कबीर तैयार किया है। इत्थे एक जुमला समझण वाला है मुरीद के दे बासियो, जामिया तफहीमुल इस्लाम के अंदर, जामिया मस्जिद अल हमद अहले हदीस के अंदर आयो, बड़ी मुहब्बत नाल सुनो, जुमला बड़ा प्यारा जे। अल्लाह ताला किड्डी वड्डी ऑफर बयान कर रहे ने, ये ऑफर मेरा मालिक दे रहा है, मैं तुहाडे सामने कोई ऑफर रखांगा ते मैं अपने कद काट के मुताबिक रखांगा। मौलाना सरफराज नजमी साहब मौजूद ने, ऑफर बयान करन अपने कद काट के मुताबिक। मौलाना तीकुर रहमान साहब, मौलाना इत्शामुल अकबाल साहब, मौलाना इमरान रब्बानी साहब, मौलाना तौर मानाबर साहब, जिन्हें तुसी बैठे हो, असी किसी के सामने कोई ऑफर रखने आ, अपने कद काट के हिसाब न, अपनी औकात के हिसाब न बंदा गल करता है। मगर ए वाली ऑफर जिरे अजीम माली पता है कौन बयान कर रहा है? अल्लाह अकबर, जेड़ा सारिया तो वड्डा है, मेरा मालिक बयान कर रहा है। तेरा गौर ते कर इस जुमले ते, अन्नदहुम अजरन कबीरा, असी बड़ा बड़ा अजर ता करांगे किन्हां नू? कुरान वालियां नू। अल्लाह अकबर, जेड़ा मालिक सब तो बड़ा है, गौर कर। ओए मेरा अल्लाह जो वड्डा अजर ता करेगा वो कितना बड़ा अजर होएगा। अल्लाह बयान कर रहा है ना, अल्लाह अल्लाह सब तो बड़ा है, ते अल्लाह फिर अपनी शान के मुताबिक अजर अता करेगा। अल्लाह अपनी शान के मुताबिक गल करते ने, ते जो अल्लाह जिहड़ा सब तो बड़ा है वह बड़ा अजर कह रहा मैं देंगा, साड़ी ते अकल तू भी बाला तार, साडियां समझा खत्म हो जावन, अल्लाह इतना बड़ा अजर अता करेंगे। लिहाजा वीर जी आओ अज तहैया करिए, कुराने पाक नाल यारी ला लीए, कुराने पाक नाल। अल्लाहु अकबर, अल्लाह दे कुरान, कुरान नाल प्यार कर, अल्लाह दे कुरान, कुरान नाल प्यार कर, महशर दे विच कम जिस आना तैनू जन्नत विच ले जाना, महशर दे विच कम जिस आना तैनू जन्नत विच ले जाना। ऐ कामिल ईमान, ईमान नाल प्यार कर, अल्लाह दे कुरान, कुरान नाल प्यार कर, जिसने लाई इस नाल यारी, बोले अजासी हाफिज़ो कारी, बोले अजासी हाफिज़ो कारी, उच्चा हो सी नामे नामे दुनिया कर सी यार सलामी, उच्चा हो सी नामे नामे दुनिया कर सी यार सलामी। 27वीं पक्की हो गई, पक्की वो पहले ही हो गई, हूँ मैं लगता 29वीं भी पक्की हो जाए। अल्लाह इन्हां दी मोहब्बत कबूल करे, दुआ करो अल्लाह इन्हां नूं सेहत वाली जिंदगी अता करे। बड़ा प्यार करते ने उलमा नाल, बड़ी मुहब्बत करते ने, उच्चा हो सी नामे नामे दुनिया कर सी यार सलामी, मिलसी ऐसी शान कुरान नाल प्यार कर, अल्लाह दे कुरान, कुरान नाल प्यार कर, प्यार नबी ते जो होया नाजिल, जग दी हिदायत वास्ते कामिल, जग दी हिदायत वास्ते कामिल, इस दे विच अनमोल खजाने दसे खुद महबूब खुदा ने, इस दे विच अनमोल खजाने दसे खुद महबूब खुदा ने, पढ़ सूरत रहमान, पढ़ सूरत रहमान, रहमान नाल प्यार कर, अल्लाह दे कुरान, कुरान नाल प्यार कर, अज दा मुसलमान इस तू दूरे,
تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تئی رہے اسی اس دے تابے بندے رہے ہر جاتے فاتے جد تئی رہے اسی اس دے تابے بندے رہے ہر جاتے فاتے حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا اے کامل ایمان ایمان نال پیار کر ان لہم اجرن کبیرہ فرمایا لوگو اسی بڑا بڑا اجر عطا کرنا ہے قرآن والے نو لہذا ویر جی تہیا کرو آپ بھی قرآن پڑھنا ہے اولاد نو بھی قرآن پڑھانا ہے بیٹیاں نو بھی پڑھانا ہے بیٹی بیٹیاں نو بھی پڑھانا ہے بیویاں نو بھی پڑھانا ہے اے لو یار نو قرآن نال جوڑنا ہے قرآن نال قرآن پاک نال یاری لان دے بڑے فائدے جے اللہ اکبر ہن پہلا فائدہ ذرا نوٹ فرما لو اج میرے معاشرے دے اندر ہر بندہ پریشانی دی زندگی گزار رہا ہے ٹینشن دی زندگی گزار رہا ہے مکان اپنے نے دکان اپنی ہے گڈی اپنی ہے شہرت بڑی ہے دولت بڑی ہے پر قرار کوئی نہیں سکون کوئی نہیں اطمینان کوئی نہیں راحت تے چین کوئی نہیں ہر بندہ سکون دا متلاشی ہر بندہ چین تے قرار دا متلاشی ہے اللہ اکبر قرار چاہتے ہو سکون چاہتے ہو تے پہلے اپنی سوچاں بدل لو ساڈی سوچ بن گئی ہے جنی دولت بہتی کما لواں گے اتنا سکون بہتا ہوئے گا جنی شہرت بہتی ہوئے گی اتنا سکون بہتا ہوئے گا نانا ویر جی غلط گل جے دولتاں نال سکون نہیں لبیا کردا اگر دولت اندر سکون ہوندا تے کرون کافر نو بڑا لبدا مگر نہیں لبیا اللہ دولت سمیت زندہ زمین اندر دنسا دیتا شہرت اندر سکون لبدا پھر فرعون نو گوتے دے کے نہ ماریا جاندا اینا چودھرے سکون ہوندا نمرود دے سر چ جتیاں نہیں سی پینیاں سکون اینا چیزاں دے اندر نہیں اللہ اکبر اسی تو بڑائی بیٹھیاں دولت کماؤ شہرت کماؤ سکون لبے گا نہیں نہیں پیر جی میں پریشان نہ ہویا کر فلاں کول دولت بڑی ہے بڑا سکون ہوئے گا ایمانداری دی گل ہے کروڑا پتی اربا پتی لوگاں کول بہنا ہوندا ہے سکون کوئی نہیں جی زندگیاں دے اندر مزدور بندہ مزدوری کر کے تانو مرید کے دے فٹ پاتھ تے بھی ستا نظر آ جائے گا تے میں اربا پتی ویکھے نیند دی گولی بغیر نیند بھی نہیں جی آندی سکون اینا چیزاں دے اندر نہیں اللہ اکبر سکون چاہتے ہو تے سکون دا تانو فارمولا دسا اللہ فرماتے نے اللہ جینا آمنو و تطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر سکون کس چیز اندر ہے سکون اللہ دے ذکر اندر ہے اینا چیزیں سکون کوئی نہیں اے نواز شریف نو پوچھو سکون ہے چے عمران خان نو پوچھ لو کوئی نہیں سکون انہوں پیے بھی مینوں لبے تو انہوں پیے مینوں لبے سیٹاں دے مگر نے سکون کوئی نہیں زندگی میں فیصلہ آباد جمعہ پڑھانا علماء جان دے فیصلہ آباد تمہیں پتہ ملا فیکٹریاں دا ایریا ہے تو اکثر تاجر لوگ جمعہ پڑھنے واسطے آن گے تے جمعہ تو بعد کہن گے مولانا دعا کرو یار پریشان بڑے تے میں استاد جی مزہ آن والی کہہ لینا انہوں نے بھی حاجی صاحب جی تسی بھی پریشان ہو پھر ساڈا تا کھ بھی نہیں رہا تسی بھی دکھی ہو وہ کہندے نے مولانا کی مطلب میں ملا فیکٹریاں دے مالک ہو تے تسی بھی پریشان وہ آدھے نے مولانا کو ملان فیکٹریاں بنانے والا سکون تھوڑی لبدا ہے سکون انہاں چیزاں اندر نہیں سکون اللہ دے ذکر اندر ہے اللہ اکبر اللہ دے ذکر اندر قرار ہے الا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے اہل ایمان نو جدوں سکون دی لوڑ ہوندی ہے وہ اللہ دا ذکر کردے نے اللہ دا ذکر اوے شراباں پی کے کہندے ہو سکون شراب اندر ہے زنا کر کے کہندے ہو سکون زنا دے اندر ہے موسیقی سن کے کہندے ہو سکون موسیقی دے اندر
اندر نہ نویر جی غلط باتا غلط باتا سکون اللہ دے ذکر اندر آداب ذکر اللہ تطمئن القلوب حقیقی معنی اندر دلاں دا قرار ہے ہی اللہ دا ذکر تے اللہ دا ذکر کی چیز ہے اللہ رب العالمین فرما دے نے اللہ اکبر فرما انا نحن نزلنا الذکر و انا له لحافظون قرآن پاک اللہ دا ذکر ہے قرآن پڑھیا کر سکون لبے گا قرآن پڑھیا کر قرآن لبے گا کدے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولا ذکر اللہ اکبر قرآن بھی اللہ دا ذکر نماز بھی اللہ دا ذکر قرآن پڑھتے نو سکون لبے نماز پڑھتے نو سکون لبے قرآن پڑھنا نہیں نماز پڑھنی نہیں مولانا قرار ہی کوئی نہیں سکون ہی کوئی نہیں دیر جی اللہ دا ذکر چھڑ بیٹھے ہو اپنی زبان نو اللہ دے ذکر نال ڈر رکھیا کر سکون لب جائے گا چلتا پھرتا اڑتا بیٹھا قرآن پڑھی رکھیا کر تلاوت کری رکھیا کر اللہ دے قرآن دی ایک سکون لبدا کہ نہیں لبدا قرار لبدا کہ نہیں لبدا سکون اللہ دے ذکر دے اندر ہے اللہ کو اکبر کیویں سکون لبے اے یاد جے تانوں انہاں بزرگاں نوں پتہ ہوئے گا یا تسی اپنے بزرگاں کولوں سنیا ہونا ہے کدیوں دور ہوندا سی مسلمان دی پہچان ہی اللہ دے قرآن دی تلاوت ہوندی سی اینا ساڈے علاقیاں محلیاں دے اندر سکھ وی رہندے سن ہندو وی رہندے سن دیگر مذاہب دے لوگ صبح فجر دی نماز تو بعد لوگ بازار چاندے تے گھر دے وچوں بابا جی قرآن پڑھ رہے نے ماں جی قرآن پڑھ رہی نے تلاوت دی آواز باہر آتی ہے لوگ رک رک کے سنن لگ جاندے سن تے بے ساختا کہندے سن لوگو اے گھر قرآن والیاں جے والیاں دا جے اے گھر ایمان والیاں دے جے کدی میری تری پہچانی قرآن دی تلاوت سی بڑی معذرت دے نال اج دل خون دے آنسو روندا اے ساڈے کئی محلیاں دے اندر اج وی عیسائیاں دے گھر سکھاں دے گھر دیگر مذاہب دے لوگاں دے گھر موجود نے اوتھر وی مجرے چلدے ہوندے نے ادھر وی مجرے چلدے ہوندے نے اوتھر وی موسیقی ادھر وی موسیقی اوتھر وی گانے ادھر وی گانے اوتھے وی فلماں ایتھے وی فلماں اوتھے وی ڈرامے ایتھے وی ڈرامے مینوں دس سکون کتھوں آوے قرار کتھوں آوے کدی ماواں لوریاں دیندیاں سن بچیاں نوں قرآن پاک دی ایتاں دیاں لوریاں اج قرآن دے نال پیار ہی کوئی نہیں رہ گیا اج محبت ہی کوئی نہیں رہ گئی ایمانداری دی گل جے میں پوچھ لواں اے پورے مجمے چوں مینوں چند بندے لبنے نے جنہاں اج قرآن دی تلاوت کیتی اے ایسے کئی لبن گے جنہاں سال پورا نہیں کیتی سکون کتھوں لبے اور ناروے والے ڈرمارک والے ہالینڈ والے خبیص قرآن پاک نو جلان توہین کرن روڑ بلاک کر دیو کدی کلا بہ کے سوچی مینوں کنے سال ہو گئے قرآن کھولے اسی وی قرآن پاک دی تلاوت روٹین نال کرنے ہاں اسی وی قرآن پاک نال سچی یاری لائیے بڑی معذرت نال سانو قرآن ادو یاد آتا ہے تین دن نچتا پوندا رہا تین دن موسیقی چلتی رہی ڈھول چلتا رہا گانے چلتے رہے ڈانس ہوتا رہا تے اج دلہن جان لگی او لے آؤ سونے گلاف والا قرآن کی کرنا ہے دلہن دے سر تو گزارنا پھر اپنی ریت جو ہوئی اج تینوں قرآن یاد آیا پہلے دن تک قرآن تینوں یاد نہیں آیا پہلے تین دن جڑے کام کیتے سارے قرآن والے کیتے نے ہن تو مذہبی بن گیا ہن تو دیندار بن گیا نہیں ویر جی اللہ دے قرآن نال تعلق مضبوط کر لو اگر قرار چاہتے ہو راحت چاہتے ہو سکون لبنا ہے اللہ دا ذکر کرن دے نال میں ویکھ رہا سی یوٹیوب تے انڈیا دے اداکار بڑی شہرت اندے کول بڑی دولت اندے کول او کہندا ہے جی مینوں بیماری لگ گئی دل نو سکون نہیں آندا قرار نہیں لبدا بے چینیاں بے قراریاں بڑیاں نے اپنے علاج دے اصول واسطے امریکہ گیا کینیڈا گیا کروڑاں روپے ڈائے مگر علاج نہیں ہویا مایوس ہو کے واپس آ گیا جدوں واپس آیا نا ایک مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی کہندا ڈاکٹر جی میں تہاڈا بڑا نا سنیا ہے بڑا نا سنیا ہے مینوں ذرا علاج دسو دل دے ماہر ہو سپیشلسٹ ڈاکٹر ہو کوئی مینوں علاج دسو نا تے ڈاکٹر بندہ کوئی مان والا سی کہن لگا اللہ دیا بندیا میں
میرے کول بہترین علاج تیرا ہے بھی مفت والا مگر مینوں لگدا ہے تو کرنا کوئی نہیں او نسخہ نہیں بنانا کہندا بڑی عجیب گل میں کروڑا روپے لا لے تسی کہندے ہو میں مفت والا علاج نہیں کرنا دسو کی کرنا ہے تے ڈاکٹر صاحب نے اس بندے نو اللہ دا قران تحفے چ دتا لے ویر لے جا رب دا قران ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قران دی تلاوت کریا کر پڑھ ڈیلی روٹین نال کوئی 10-15 دن پڑھ لے پھر مینوں دسی کی کیفیت بن گئی ہے میں قربان جاواں اس بندے نے لے لیا قران پاک پڑھن لگ گیا پھر ڈاکٹر نہیں او بندہ جڑا اداکار نچن ٹپن والا بندہ بتاں دا پجاری مشرک آدمی او اپنے انٹرویو چ دسدا ہے لوگو جیڑا کروڑا روپے لا کے مینوں سکون نہیں لبیا او سکون لبیا قران دی تلاوت نال لبیا اللہ دا ذکر کرن نال لبیا ایتھے اک سوچن والی گل ہے مرید کے دے باسیو ایک بندہ بتاں دا پجاری ہے ایک بندہ نچن ٹپن والا ہے اونوں سکون لب گیا پھر سانوں سکون کیوں نہیں سانوں قرار کیوں نہیں وجہ پتہ ہے کہ اونے قران پڑھیا اسی قران پڑھدے کوئی نہیں اونے تلاوت کیتی اسی تلاوت کردے کوئی نہیں لہذا کی پتہ لگیا ادا بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے اللہ تعالی دے ذکر اندر کریا کرو ذکر سکون حاصل ہوئے گا اے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے ایتھے پھیرا پا گئے بچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے نے بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا ان لہم اجرن کبیرا اللہ نے بڑا بڑا اجر عطا کرنا ہے قرآن والیاں نو پہلا فائدہ دکھ دور ہو جان گے ٹینشن مک جان گیاں زندگی سکون آ جائے گا کیویں قرآن نال تعلق جوڑن نال دوسرا فائدہ اج میرے معاشرے چ بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے اللہ اکبر میرے بزرگاں کول پوچھو اینیاں بیماریاں عام ہویاں اینا اپنے بچپن اندر اونا بیماریاں دا کدی نام ہی نہیں سی سنیا کسے نو ہیپاٹائٹس دی بیماری کسے نو شوگر دی بیماری کسے نو بلڈ پریشر دی بیماری کسے نو بلڈ کینسر دی بیماری کسے نو ٹی بی دی بیماری ایسی ایسی اینیاں عام ہویاں نے میں ایک جگہ بیان کرن گیا 3.5 سال دا بچہ سی او دا پیر کٹیا سی تے میں کہیا بھی حضرت کسے مشین وچ آیا آندے نہیں شوگر دی وجہ تو کٹیا 3.5 سال دے کدی سوچیا سی ساڈے بزرگاں کدی سنیا ہی نہیں سی نا اے جڑی کرونا والی بیماری آئی 5 سال پہلے اسی کدی نہیں سی نا سنیا پر ایسی بیماری پوری دنیا دا دیوالیہ کرا گئی پوری دنیا دی معیشت تباہ ہو گئی لاک ڈاؤن ہو گیا ایسی بیماری آئی میڈیا تے لوگ بہ گئے انہاں آکھیا جی جلسے بند کر دیو کانفرنساں بند کر دیو درس بند مسجداں بند نمازیاں چ وی 6-6 فٹ دا خلا پیدا کرو اینا جناب کالجاں یونیورسٹیاں تے بازاراں دے رش تے پابندی لاؤ کیوں جی کی ہویا آکھے جتھے بندے جمع ہوندے نے اوتھے کرونا پھیل جاندا اے جتھے گیدرنگ ہوندی اے اوتھے کرونا دا وار ہوندا اے اے اپنیاں اپنیاں طویلاں سنساریاں دیاں میں فقیر تینوں دساں کی سبب کرونا دا اے جنیاں بیماریاں پھیلیاں اے جنیاں مشکلات دا سامنا پہ کرنے آ اینا ساریاں چیزاں دا کی سبب کی اے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اوے اللہ دیا بندیا جو خشکی تری تے ظلم پھیلے ہے بیماریاں ڈیرا لایا ہے دکھاں ڈیرا لایا ہے اے میرے تیرے اپنے ہتھاں دی کمائی میری تیری اپنی کیتیاں دا نتیجہ یادہ ویر جی گناہاں تو بعد آؤ اللہ والے بن جو قرآن تو دور نہ ہو قرآن نال تعلق جوڑ بیماریاں تو اللہ نجات دے دے وے گا اللہ دکھاں تو نجات دے دے وے گا اللہ اکبر میڈیا تے بہ کے تانوں بڑے بڑے لوکاں نسخے دسے نے
بڑے حکیم طبیب بیٹھے نے فلاں کرو تین جوئے گا فلاں کرو تین جوئے گا اوئے ایک بیماری نہیں جتنی بیماریاں اللہ تعالی نے پیدا کی نے اللہ اکبر ہر بیماری دا علاج دسن لگا وا ہر بیماری دا علاج دسن لگا اللہ فرما دے نے وانو نزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين اللہ تعالیٰ فرماتے ہیں قرآن اہل ایمان واسطے شفا بھی ہے رحمت بھی ہے قرآن پڑھو شفاواں لبن گیاں قرآن پڑھو دکھ ٹلن گے قرآن پڑھو بیماریاں تو نجات لبے گی یار اسی بڑے عجیب بندے ہاں اللہ نہ کرے ایتھے کسے بندے نو کوئی موزی بیماری لگ جائے وہ جاندا ہے ہسپتال دے اندر لاہور چلا گیا اوتھے چیک اپ کرایا ڈاکٹر صاحب نے آکھیا بھائی تینوں تے بڑی وڈی بیماری لگ گئی ہے اچھا ڈاکٹر جی میں کی کراں کیویں ٹھیک ہوواں گا آندا اللہ خیر کرے گا میں دوائیاں لکھ دتیاں نے بس پابندی نال استعمال کری جی ٹھیک ہے ڈاکٹر جی کراں گا اچھا گل سن اللہ دیا بندیا دوائیاں دا فائدہ ادوں ہونا ہی پیسیاں دا لان دا فائدہ ادوں ہونا ہی جدوں تو پرہیز کرنا ہے ڈاکٹر جی کیڑی چیز تو پرہیز کرنا ہے انہیں ایک لمبی لسٹ بنا کے دیتی دس چیزاں دے اوپر لکھیاں اے نہیں کھانیاں انہاں دے قریب نہیں جانا او دس چیزاں جڑیاں اللہ ساڈے تے حلال کیتیاں نے او دس چیزاں جڑیاں سانو کھان وچ پسند ہوندیاں نے اسی نہیں کھاندے اسی انہاں دے قریب نہیں جاندے کیوں نہیں کھاندا آندا یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے اچھا ڈاکٹر جی دسو دس دے روک دتیاں جے کھانیاں کیڑیاں نے اونے آکھیا بیک سائڈ تے لکھیاں نے پنج اے چیزاں لب لب کھانیاں نہیں او لبدیاں وی مہنگیاں نے کھانے چ چنگیاں وی نہیں لگدیاں اسی پھر وی لب لب کھانے آ بہتے پیسے دے کے کھانے آ کاہدے لئی اگے یار کیوں نہ کھاواں شفا چاہیے بیماری تو نجات چاہیے او اللہ دیو بندیو میں اے نہیں کہنا چاہندا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کر میرا درد دل سن میں گل تین دسنا چاہنا اوئے اللہ دے بندے ڈاکٹر دی من کے او چیزاں کھاندا پیا ہے جڑیاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے رب دی من کے قرآن کیوں نہیں پڑھدا اللہ دی من کے تلاوت کیوں نہیں کردا اوئے دنیا دے ڈاکٹراں تے تینوں یقین ہے اللہ دی ذات تے تینوں یقین ہی کوئی نہیں دنیا دے ڈاکٹراں دیاں منی جانا ہے رب دی گل مندا ہی کوئی نہیں اللہ فرما رہے نے وانو نزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین اللہ فرما دے نے قرآن شفا ہے قرآن قرآن پڑھو شفاواں نہیں زیادہ نہیں پانچ پارے نہیں پڑھ سکتے دس پارے کوئی فرد نہیں بھی پانچ پارے پڑھنے نے چلو کم از کم ایک رکوع ہی پڑھ لیا کرو روزانہ فجر دی نماز جماعت نال پڑھ قرآن سن نماز بعد وچ بہ کے ایک رکوع اللہ دے قرآن دا پڑھ کوئی فرد نہیں بھی دس پارے ضرور روزانہ پڑھنے ایک رکوع پڑھ لو چلو اور نہیں تے میڈیسن دے طور تے ہی پڑھ لو دوائی دے طور تے ہی پڑھ لو ویک شفاواں لبدیاں کہ نہیں لبدیاں اللہ رب العالمین دیا رحمتاں ہوندیاں کہ نہیں ہوندیاں قرآن پاک دے نال محبت پا قرآن نال تعلق جوڑ ایک حرف تی نیکیاں دا ملدی نال عزت بھی بے بہا ملدی قرآن شفا دا نسخہ اے قرآن شفا دا نسخہ اے نڑے نسخہ اطمینان دے تورات انجیل زبور بھی اے پر وکھرا شان قرآن دے تورات انجیل زبور بھی اے پر وکھرا شان قرآن دائے رب چایا ذمہ حفاظت دا اے فیصلہ رب رحمان دائے ان لہم اجرن کبیرا قرآن والے واسطے بڑا وڈا اجر تیسرا فائدہ سماعت فرماؤ تیسرا فائدہ اج بندے کہندے نے مولانا چالیس سال ہو گئے دعاواں کردیاں کردیاں پتہ نہیں ساڈی اللہ سن گئی کوئی کیڑی غلط بات ہے مایوسی والی اللہ کہندا وقال ربکم ادعونی استجب لکم میرے بندے تو مینوں پکار میں تیری سناں گا وی تے قبول وی کراں گا اسی منگدے ہی نہیں بڑے بندے
कहेंगे 40 साल हो गए, 50 साल हो गए, 20 साल हो गए, बड़िया दुआवां कीतियां ने, मायूस ना होया करो। अल्लाह आलिमुल गैब ने, अल्लाह जानते ने मेरे बंदे की कैफियत है। बाज दफा अल्लाह बंदे नूं फौरन मंगिया अता कर देंदे, बाज दफा जरा देर न, अल्लाह नूं पता है ना भी हुण लभिया ते इहदा नुकसान हो जाएगा, अल्लाह फिर उदों देंदे ने जदों फायदा होया। ते बाज दफा अल्लाह ताला कहिंदे ने मेरा बंदा गुनाहगार है, चल दुनिया ते नहीं ते इहनूं मैं आखरत च देंगा। फायदा ही फायदा दुआ दा, दुआ दुआ मुखुल इबादा, दुआ इबादत दा मगज है, दुआ जरूर करिया करो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इत्थे तक फरमाया जुत्ती दा तस्मा भी गुम होवे ते तुसी अल्लाह कोल मंगो। भाई अल्लाह सारिआं दी सुणदा है, अल्लाह अता करदा है, सानू मंगण दा वल नहीं आंदा, सानू मंगण दा तरीका नहीं। असीं दुआ बड़ी अजीब मन्ने, अल्लाह कोल दुआ मंग रहे 1,00,000 रुपया चाहिदा, ते या अल्लाह मैनूं 1,00,000 ते या कदम सोचदा है वी मौलाना तीकुरमान साहब नूं पुछां ते 50,000 ते लभ ही जाएगा। अल्लाह कहिंदा तू इत्थे ही तके खा फिर, ड्रामेबाजी करना मेरे नाल, हाथ मेरे सामने, मुंह मैनू रोन वाला वखाना, दिमाग तेरे चौधरी फिर रहा। अल्लाह कहिंदा फिर तू चौधरियां ले जा, मेरे घर तू केड़ी कमी वेखी है भी तेरे दिमाग चू चौधरी नहीं जाते। अल्लाह की रहमत दे खजाने इतने वसी ने, हर मखलूक अपनी मनशा के मुताबिक लै जाए। अल्लाह कहिंदा मेरे खजाने च इन्नी कमी भी नहीं आनी कि समंदर अंदर कोई परिंदा डूबी मार के एक कतरा पानी का चुंज च लै जाए, इन्नी कमी भी नहीं आती। असी लोगों के सामने गिड़गिड़ाई जाने, आउंदे तरले अल्लाह कोलों मंगदे ही नहीं। अल्लाह कोलों सवाल करिया कर, मौला करीम कोलों सवाल करिया कर, अल्लाह बंदे नूं खाली नहीं मोड़दा। अल्लाह ताला दी रहमत बड़ी वसी है, पर मंगण दा वल सिख लो। अल्लाह कोलों पता है किवें मंगणा है, तुहानूं नुस्खा देण लगा। अल्लाह ताला कोलों मंगण दा वुज़ू बना लो, 2 रकात नमाज पढ़ो, सलाते आ जा। अल्लाह कोलों मंगण दा तरीका, रज के अल्लाह दियां तारीफां करो ते बाद अंदर नबी पाक दी ज़ात ते दुरूद पढ़ो, ते फिर कहो अल्लाह मैं बड़ा गुनाहगार, मैं बड़ा सियाकारा, अल्लाह मेरे तू वड्डा पापी कोई नहीं, मेरे तू वड्डा गुनाहगार कोई नहीं, तेरे तू वड्डा बख्शनार कोई नहीं, अल्लाह मेरे तू नीवा कोई नहीं ते तेरे तू उच्चा कोई नहीं, अल्लाह मैं तेरा मंगता ते तू मेरा पालनार, अल्लाह मैं तेरे दर दा फकीर हाँ, अल्लाह मैं तेरे दर दा मुजरम हाँ, अल्लाह बड़े बड़े गुनाह कर बैठा मौला, तेरी रहमत की उम्मीद रखना वा, अपने गुनाहों का इकरार कर, गुनाहों का इजहार कर, फिर अल्लाह को मंग। अल्लाह मैनू अपना मकान चाहिए, मैनू अपनी दुकान चाहिए, अल्लाह मैनू नेक औलाद चाहिए, अच्छी रफीके हयात चाहिए। मंग अल्लाह को, सवाल करिया कर, मंगण दा मन सिख पहले रब को, वेखी अल्लाह अता करदा। ते जाओ तुहानू नुस्खिया नुस्खा कीमिया दे के जावा, अगर तुसी अपना लोगे अल्लाह तुहाडी दुआ कदी रद्द नहीं करेगा। तुसी कहना जी छेती दसो, भाई वो कुरान तालक जोड़ो, कुरान पढ़न वाले की दुआ अल्लाह रद्द नहीं जे करदा, अल्लाह कुरान पढ़ने वाले दियां दुआवां कबूल करदे ने। मैं नहीं कहिंदा, मेरे नबी दी हदीस कहिंदी है, मुस्लिम शरीफ दी रवायत, हजरत अब्दुल्ला बिन अब्बास रजी अल्लाह तआला हदीस दे रावी, एक दिन मेरे नबी दे कोल ओ फरिश्ता आया जिहड़ा जमीन ते कदी नहीं आया, आसमान दा ओ दरवाजा खुलिया जिहड़ा पहले कदी नहीं खुलिया। फरिश्ते ने आके मेरे नबी नूं सलाम अर्ज कीता, सलाम करन आया, सलाम करन ते कहिंदा अल्लाह दे नबी जी मैं तुहाडे वास्ते दो तोहफे लैके आया वा, दो नूर लैके आया, केड़े केड़े? फरमाया एक सूरतुल फातिहा लैके आया ते दूसरा सूरतुल बकरा दिया दो आखरी आयतां लैके आया, दो आखरी आयतां। सुन लो नौजवानों, इन्हां काहिनां कोल, नजूमियां कोल, जादूगरां कोल जाके माल भी जाया करदे हो, ईमान भी जाया करदे। ये फराडी लोग जे ये किसे खाते दे होंदे, इन्हां फुटपाथां ते बहना सी, ये बैठे होंगे महला अंदर, ये इन्ने जोगे होंगे। कल दियां खबरां बयान हो रही ने, परसों दियां हो रही। साढ़े मेरे एक दोस्त ने मलिक अब्दुर रहमान साहब साढ़े साहिवाल दे, कहिंदे ने मैं मुल्तान गया, उत्थे रिश्तेदार ने, ते मुल्तान तुहानूं पता है बड़ा फिरिंज का काम है, उत्थे बड़े ही पीर ने ते बड़े बड़े इदां दे मामलात ने। कहिंदे मैं दोस्तां नाल बाहर निकलिया ते एक बाबा जी इत्थे बैठे हुए फुटपाथ ते, नजूमी, वह बंदे आन लैन लगियां हुई, उन्हें कहण बाबा जी मेरी शादी कदों होएगी, वो कहिंदा बस अगले साल होएगी, उन्हें कढ़ के 2,000 दिता, कहिंदा नहीं महीने 3 नहीं पैने। वो जिहड़ा कोई पैसे देवे माल देवे उहदा काम ले लागे लै आवे, ते जिहड़ा ना देवे उहनूं कहे तेरी अजे बड़ी दूर है, 12 साल लगणगे। कल दियां खबरां परसों दियां अगले साल दियां सुनाई जाए, ते बाबी नूं इंज दा मौका फिर अल्लाह देवे।
وہ لاگے چلا گیا. ہاں بچہ توں کی پوچھنا ہے, کی ہے تیرا نام؟ انہیں کہا بابا جی بس میں یہی پوچھنا ہے بھی میرا نام کی ہے, میں بھول گیا, میں نو نام نہیں یاد رہا. وہ بابا اتنے تھلے ویکھے ہون, نہیں صحیح گل کر کی پوچھنا ہی؟ آندا بابا جی نام ہی پوچھنا ہے بس, میرا نام پتہ نہیں کی ہے. آندا توں کو گستاخ لگ رہا ہے مینو. بابا جی اینیاں پرسوں دیاں اگلے سال دیاں بارہ سال پرانیاں آن والے بارہ سالاں دیاں گلاں سنائی جاندے ہو تے میرا نام میں سامنے بیٹھا نہیں سنا دے. آندا پھڑو اینو پکا بھابی ہے کوئی, جڑا کوئی انج دی گل کرے پھر وہ بھابی ہے. اے سارے فراٹی لوگ جے پیچھے نہیں لگنا. اللہ دا قرآن ساڈے کول موجود ہے, سونے نبی دا فرمان ساڈے کول موجود ہے, اسی کڑے یتیم ہیں اس معاملے اندر, ٹینشن لین دی لوڑ کوئی نہیں. ساڈا مالک علی کل شیئن قدیر ہے, ساڈا رہبر رحمت للعالمین ہے, سانو مایوس ہون دی لوڑ ہی کوئی نہیں. اللہ کول منگیا کرو, اللہ کول منگیا کرو, جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے, جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے, جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے, خدا قسمت بدل دےوے, دعا کریے تا انج کریے, دعا کریے تا انج کریے, دعا کریے تا انج کریے, روے نہ لوڑ پھر کوئی, کسے بھی در تے جامن دی, روے نہ لوڑ پھر کوئی, کسے بھی در تے جامن دی, سوالی نو جے خیراتا عطا کریے تا انج کریے, سوالی نو جے خیراتا عطا کریے تا انج کریے, مدینہ سامنے آ جاوی اتھرو پگیاں اکھیاں دی, مدینے والے آقا دی سنا کریے تا انج کریے, جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے, مزار چ نال سو کے دسے آئے صدیق اکبر نے, یاراں نال فاروقی وفا کریے تا انج کریے, جی یاراں نال فاروقی وفا کریے تا انج کریے, جو دل چاہے او مل جاوے, صدا کریے تا انج کریے. دعا منگن دا طریقہ فارمولا دین لگا, دعا رد نہیں ہوئے گی. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی فرما دے نے, فرشتے نے نبی پاک نو آکھیا, اللہ دے نبی جی دو نور لے کے آیا وا, ایک سورت الفاتحہ ایک سورت البقرہ دیاں دعا کری آتا. سونیا اپنی امت دے لوگاں نو کہہ چھڈو نا, جیڑا بندہ سورت البقرہ دیاں اے دو آخری آیتاں پڑھ کے رب کولو جو منگے گا اللہ عطا کر چھڈے گا. اللہ اس بندے دی دعا نو رد نہیں کر دے جڑا قرآن پڑھ کے رب کولو سوال کرتا ہے. اللہ اکبر, رب العالمین نے بڑا وڈا اجر عطا کیتا جے اہل ایمان واسطے, بڑا وڈا اجر تیار کیتا ہے. لو چوتھا فائدہ تے میرا سلام ہے, ایک فائدہ اور سنو, تعلق بالقرآن کے فوائد. میں ویسے دین اچ کوئی 10 فائدے الحمدللہ تیار کیتے, پر ہن ایک تو تانوں سنانا ہے, گل ختم کرنی ٹائم بڑا ہو گیا ہے.
اگلی باری اللہ موقع دیتا تے پھر چھے تو انہوں پھر سناواں گا انشاءاللہ. تعلق بالقرآن کے فوائد. اللہ اکبر چوتھا فائدہ سماعت فرما لو. میرے سمے تسی جن بیٹھے جے میں بھی چاہنا اللہ عزت عطا کرے, تسی بھی چاہتے ہو اللہ عزت عطا کرے, شہرت لب جائے, بلندی لب جائے, مقام و مرتبہ لبے. اگر عزت چاہیے تے ویر قرآن نال یاری لا لو. بخاری شریف دی روایت حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں. حضرت عثمان فرماندے نے لوگوں نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ, فرمایا تواڈے وچوں خیر والے بندے, عزت تے شان والے بندے, شان و شوکت والے بندے, بھلائی والے پتہ کون نے؟ فرمایا قرآن پڑھن والے, قرآن پڑھان والے. میرے نبی نے کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی, گڈیاں والیاں دی گل نہیں کیتی, چودراں والیاں دی گل نہیں کیتی, پکاں والیاں دی گل نہیں کیتی. قرآن پڑھن والے, قرآن پڑھان والے, قرآن دی تعلیم دین والے, قرآن دی تعلیم لین والے, قرآن سیکھن والے, قرآن سکھان والے. اے طلبا کرام جڑے بیٹھے جے ادارے دے, اے استاد کرام جڑے بیٹھے جے ادارے دے, قرآن پڑھتے نے, قرآن پڑھاندے نے. خیرکم من تعلم قرآن وعلمہ, تسی ایسے سٹیج تے موائنہ کر لیا گل دا. اللہ اکبر رنگ کالا ہے, قرآن دی تلاوت کردا ہے, بندے منہ چومن تھکاندے نے, بندے پیسے دیندے پے نے, بندے ویکھن نوں ترسدے پے نے. رنگ چٹا گورا بڑی عزت تے شان و شوکت, گڈی کوٹھی, پر بندے آندے نے شہر تو ہی لنگو, فتنے باز یا بندہ ہے, بچ کے لنگو. قرآن والیاں دی بڑی عزت جے, قرآن والیاں دی بڑتا بڑا مقام جے. اے جناب لبرل قسم دے لوگ مغرب والیاں تو جڑے متاثر نے, انہاں او کہندے نے قرآن والیاں دی عزت نہیں ہوندی, دین والیاں دی عزت نہیں ہوندی. بھائی جان تسی پتر نو دین پڑھاؤ, قرآن دا عالم بناؤ, حافظ بناؤ. نہیں نہیں, اسی مولوی نہیں بنانا, اسی مولوی بنا, اسی مولوی بنا کے بھوکا مارنا ہے. بڑی گل کرن گے مولوی, کدی مولوی بھوکا مردا ویکھیا تسی؟ مولوی بنا کے, اچھا دو نمبر ریڈے نے, ایک پاسے کہن گے بھائی قرآن پڑھاؤ بچے نو, اسی بھوکا مارنا ہے. دوجے پاسے کہن گے اوے مدنی دی گڈی چیک کھا دی, اے مولانا سرفراز نجمی صاحب دا سوٹ ویکھ, ہاں جی احتشام اللہ گوپال صاحب ایڈی سونی کڑی لاندے جے, ٹوپی پاندے جے. ادھروں اے کہن گے گڈیاں بڑیاں سونیاں, کوٹھیاں بنائی بیٹھے, سوٹ بوٹ ویکھو, کڑیاں ٹوپیاں ویکھو, تے تسی منڈا پتر پڑھا لو قرآن عالم بننے, اسی بھوکا مارنا ہے. عجیب دو نمبر ہو, ایک پاسے بھوکا مارنا ہے, دوجے پاسے پیچھے لگے ہوئے مولویاں کول بڑیاں چیزاں نے. تسی بھی پڑھا لو, تانوں کسے منع کیتا ہے؟ عالم بناؤ, مبلغ بناؤ, دین دے, دین دے دائی بناؤ, بیٹیاں نوں عزت لبے گی, شان لبے گی. اللہ دی قسم ہے فقیر جڑا تہاڈے سامنے بیٹھا ہے, میں سائی وال راوی دے کنارے تے میرا گاؤں, ادھا پنڈ میرا دریا چ گر گیا, میں اس پنڈ دا رہن والا وا. اسی تے مجھاں چران والے لوگ سی, اللہ دی قسم سٹیج تے آیا تے قرآن دی برکت دی وجہ کر کے. سانوں کون جاندا سی کی حیثیت سی ساڈی؟ میں اس پنڈ دا رہن جتھے سڑک ہی ختم ہو جائے, اللہ نے اتوں نکالیا دین دی برکت نال. جے قرآن والی نعمت پلے نہ ہوندی سانو کوئی نہ جاندا, اسی مجھاں چراندے ہوندے, اسی بساں تے کلنڈری کردے ہوندے. تسی وی پڑھو قرآن, دیندار بن جو, قرآن نال تعلق جوڑ لو, رونقاں آن گیاں, برکتاں لبن گیاں. نہیں نہیں, ایتھے دے بندے بس نہیں نہیں, مولویاں دی کیڑی عزت ہوندی ہے, مولویاں دی کیڑی شان ہوندی.